صادقاً فی اقوالہ کاذباً فی جمیع احوالہ متمکناً علی مقام الرضا عسکریاً الی طریق النجاة مہدیاً الی سبیل الیقین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم وَنَحْنُ عَلَى ذَلِكَ لَمِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي اللهم نوِّرْ قُلُوبَنَا بِالْقُرْآنِ وَزَيِّنْ أَخْلَاقَنَا بِالْقُرْآنِ وَأَدْخِلْنَا فِي الْجَنَّةِ بِالْقُرْآنِ وَنَجِّنَا مِنَ النَّارِ بِالْقُرْآنِ اللهم أيد الإسلام والمسلمين اللهم أعز الإيمان والمؤمنين اللهم أذل النفاق والمنافقين قال الله تعالى في شأن حبيبه مخبرا وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند درود پاک پڑھ دیجئے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا رحمت للعالمین۔ بے حد حمد و ثنا خالق کائنات کے لیے، مالک ارض و سماوات کے لیے، دانائے سبل ختم الرسل مولا کل تاجدار مدینہ سرور قلب و سینہ صاحب معطر و مقدس و منور و مزین پسینہ شفیع امم تاجدار عرب و عجم فخر آدم و بنی آدم شاہ حرد و سرا محبوب کبریا شافعی روز جزا علیہ تحیت و ثنا کے دربار گوہربار میں ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام حاضرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا ہے کہ خالق کائنات اج دے حاضرینوں اپنی بارگاہ سے قبول فرمائے اور سانو سب نو سن کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ ساڈی خوش قسمتی کہ اج زندگی چ ایک بار پھر اللہ جل والا نے سانو جماعت المبارک دا بابرکت دن عطا کیتا۔ دعا کردے ہاں خالق کائنات اس دن دی قدر دی توفیق نصیب فرمائے۔ اج دے جماعت المبارک دی گفتگو دا عنوان ہے کہ قرآن پاک دی عظمت، قرآن دی شان کی ہے، مقام کی ہے۔ چونکہ عید والے دن کفار نے ایک بےہودہ قسم دی حرکت کی تھی کہ مسجد دے سامنے حکومت انوالو سی اندے نال مل کے سرکاری سیکورٹی دے تحت قرآن پاک نو مسجد دے سامنے نعوذ باللہ جلایا گیا۔ اور یہ کوئی اج نہیں ہویا، یہ کافراں نے کئی بار یہ حرکت کی ہے۔ بس ساڈے مسلماناں دے کمزوریاں ہے کہ اساں انہاں نو ایسا جواب نہیں دے سکے کہ وہ یہ حرکتاں تو باز آ جاوے۔ حکومتی سطح تے، ریاستی سطح تے چونکہ اساں انہاں نو کوئی پوچھ دس نہیں کیتی، اسی اپنے ملک چ جویں مرضی احتجاج کریے انہاں نو تو کوئی فرق نہیں پینا۔ جدوں تک سرکاری سطح تے، ریاستی سطح تے انہاں تے ایکشن نہ لیا جاوے، انہاں نے اس ناپاک حرکتاں تو باز نہیں آنا۔ دعا کرتے خالق کائنات ایس خنزیر قسم دے لوگاں نو نیست و نابود فرمائے۔ اللہ دا پاک قرآن یہ اللہ دی آخری آسمانی کتاب ہے۔ یہ وہ کتاب ہے جیڑی تا قیامت باقی رہے گی، اور اس دا ذکر رب نے قرآن دے وچ پارہ نمبر 14 سورۃ حجر دی آیت نمبر 9 دے وچ فرمایا۔ فرمایا انا نحن نزلنا الذکر، فرمایا جڑا قرآن ہے نا، قرآن یہ اساں خود نازل فرمایا۔ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، یہ دی حفاظت میں رب خود کردا ہوں۔ قرآن ایسی کتاب ہے جس دی حفاظت دا ذمہ رب تعالیٰ دی ذات نے لیا۔ تساں ویکھو جیڑا قرآن اللہ دے حبیب تے نازل ہویا سی، جیڑا قرآن حضرت ابو بکر نے پڑھیا، جیڑا قرآن حضرت فاروق اعظم نے پڑھیا،
جیڑا قرآن حضرت عثمان غنی نے پڑھیا، جیڑا قرآن حضرت علی نے پڑھیا، جیڑا قرآن صحابہ نے پڑھیا، تابعین نے پڑھا، کل امت مسلمان دے اولیاء کرام نے پڑھیا، 14 صدیاں گزر گئیاں، اج بھی ساڈے ہتھاں وچ اوہی قرآن ہے۔ وگرنہ سابقہ امتاں ویکھیے انہاں کتاباں دی حفاظت دا ذمہ رب نے نہیں لیا، اور رب نے ادا دی حفاظت دا ذمہ نہیں لیا۔ بہت سارے صحیفے اور کتاباں ایسیاں ہیں جنہاں دا نام و نشان ہی نہیں، اور کچھ کتاباں جڑیاں ہے لبدیاں ہے پر اودے وچ تغیر، تبدل، تبدیلی بہت زیادہ ہے، جو رب دے احکام سے انہوں نے بدل دیتا گیا۔ پر قرآن ایسی کتاب ہے کہ جیڑا پہلے دن تو نازل ہویا قرآن مکمل ہویا، اوہی قرآن اج دے مسلمان دے ہاتھ وچ ہے، اوہی قرآن مسلمان دے بچے دے سینے دے اندر ہے، اوہی قرآن قیامت تک چلے گا، اس دے اندر کوئی تبدیلی نہیں کر سکتا۔ یہ نہیں کہ کافراں نے کوشش نہیں کی، تبدیلی کرن دی لاکھ کوشش کی پر انہاں دی کوشش کامیاب نہیں ہوئی۔ زبور ویکھ لو، انجیل ویکھ لو، جنوں بائبل ویکھ لو، یہ کتاباں ہیں پر انہاں دے اندر اتنی تبدیلی ہو گئیاں کہ 100 نسخے انہاں دے پھردے ہیں۔ جیڑا بندہ اٹھدا اپنی نویں لکھ لیندا، جیڑا بندہ اٹھدا اپنے حساب نال لکھ لیندا، جویں ایک موضوع تے کئی کتاباں لکھیاں جاندیاں ہیں، اسی طرح بائبل دے اندر تساں ویکھو ایک نہیں ہے، جویں قرآن پوری دنیا چ ایکو ہے۔ چھاپن والی کمپنیاں مختلف ہو سکدیاں، انہاں دے ترجمہ کرن والے مختلف ہو سکدے نے، انہاں دی تفسیر کرن والے مختلف ہو سکدے، پر جڑا قرآن دے الفاظ ہے اس کوئی تبدیلی نہیں کر سکتا۔ بائبل دے اندر ویکھو جڑا بندہ اٹھدا ہے اپنی نویں لکھ لیندا، ایک میں جگہ تے پڑھا 100 تو زیادہ نسخے بائبل دے ہے، یعنی کہ 100 تو زیادہ نویں طریقے نال وہ کتاب لکھی گئی، عیسائیاں کو سمجھی نہیں گئی۔ کیوں وہ تبدیلی کیوں ہوئی؟ کیونکہ وہ دی حفاظت کا ذمہ رب نے نہیں لیا سی۔ تے قرآن 14 صدیاں گزر جان تو بعد لفظ با لفظ وہی قرآن موجود ہے، کیونکہ یہ دی حفاظت کا ذمہ میرے تے تھوڑے رب نے خود لیا ہے۔ جس دی حفاظت کا ذمہ رب تعالیٰ دی ذات لوے انہوں بدل کون سکتا؟ جس نو بلند میرا رب کرے وہ دی شان وچ کمی کون لیا سکتا ہے؟ یہ تو کافراں دیاں ایویں سازشاں ہے کہ اسا یہ حرکتاں کر کے قرآن نو نیواں کر دیں گے۔ خدا دی عزت دی قسم ہے، قرآن کل بھی بلند سی، قرآن اج بھی بلند ہے، قرآن قیامت تک ہی بلند رہے گا۔ اچھا یہ اج تو انہاں دا کام نہیں ہے کہ قرآن پاک تے حملہ کرنا، قرآن پاک نو اس طرح بے ادبیاں کرنا، یہ اج نہیں، یہ کافتاں دا طریقہ ہے، اور اج تو نہیں، یہ نبی پاک دے زمانے تو طریقہ ہے۔ جدو ایک قرآن نازل ہویا نا، کافراں نے طرح طرح دی گلاں کرنیاں شروع کر دتیاں کہ جی نعوذ باللہ یہ محمد رسول اللہ دا اپنا کلام ہے، یہ شعر ہے، یہ فلاں ہے، یہ فلاں ہے، یہ بہت طرح دیا گلاں کیتیاں بھی یہ کوئی آسمانی کتاب نہیں۔ کافراں نے اس طرح دیا گلاں کیتیاں۔ جدو یہ گلاں ہوئیاں تے رب نے پھر کافراں نو چیلنج کیتا، اور چیلنج پارہ نمبر 15 سورت بنی اسرائیل دی آیت نمبر 88 دے وچ رب تعالیٰ نے ذکر کیتا۔ جدو کافراں نے آکھا نا یہ آسمانی کتاب نہیں ہے، یہ تو جناب رسول اللہ نے آپ کو بنائی ہے، آپ دی لکھی ہوئی کتاب ہے، کیونکہ وہی لکھی جاندی سی، نازل ہوندی سی، حضور پڑھ کے سناندے سی۔ کافراں نے جدو یہ بولیاں شروع کیتیاں، رب نے فرمایا کل ان اجتمعت الانس والجن علی ان یاتوا بمثل ھذا القرآن، اللہ نے فرمایا اے حبیب تو انہاں نو فرما اگر تسا کہندے ہو رب دا کلام نہیں ہے، تسا کلے مکے والے نہیں، پوری دنیا دے انسان مل جاؤ، کلے انسان نہیں، آپ دے نال جن بھی ملا لو، کی کرو الا ان یاتوا بمثل ھذا القرآن، تسا سارے کائنات دے انسان سارے کافر مل کے آپ دے نال جنہاں نو بھی رلا لو، اگر ہمت ہے تے قرآن دی دوسری کتاب لے آ کے وہاں۔ اللہ نے کافراں نو چیلنج دیتا کہ اگر تساں آندے ہو کہ محمد رسول اللہ دی آپ دی کتاب ہے، آسمانی کتاب نہیں، تساں او تا اللہ دا ایک رسول ہے، تساں آندے ہو اس کلے لکھ لی، تساں ساری کائنات دے لوگ مل جاؤ، کلے لوگ نہیں نال جن بھی مل جاؤ، جن تے انسان مل کے قرآن جا لے کے تاؤ۔ اگے پھر رب نے فرمایا لا یاتون بمثلہ، فرمایا لوگو تساں یاد رکھو انسان بھی سارے مل جان، جن بھی سارے مل جان، قرآن جے تساں لے کے نہیں آ سکتے،
جڑا کتاب قرآن ہے جس طرح نازل ہویا ہے اس طرح نہ تسا سارے کافر مل کے نال جن بھی مل جاؤ قرآن جے لئی لیا نہیں سکتے. وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا اگرچہ بعض دے مددگار ہون یعنی جن انسانہ دی مدد کرن انسان جنہ دی مدد کرن مکے والے غیر دی مدد کرن اجمیہ دی مدد کرن عربی اجمیہ دی مدد کرن اجمی عربیہ دی مدد کرن سارے ایک دوسرے دی مدد کرن اور ایہو جی کتاب لیانا چاہے انسان تے جن مل کے بھی اس طرح دی کتاب نہیں لیا سکتے. رب دا کلام ہی اتنا اعلیٰ ہے کہ کائنات کی ساری مخلوق بھی مل جاوے یہ ورگا دوجا بنا ہی نہیں سکتے. یہ عظمت ہے قرآن دی. اللہ نے جدو کافرانو چیلنج دیتا کہ تسا جو آندے ہو کہ رسول اللہ دی آپ دی بنی ہوئی کتاب ہے یہ رب دا کلام نہیں ہے رب دا نازل کیتا ہوئے نہیں ہے سارے مل کے لے کے تاؤ کافر ہو گئے لاجواب نہیں لیا سکے. کوشش انہوں نے بڑی کی تھی بہت کوشش کی تھی نہیں لیا سکے. ساڑھے نا پنجابی دے ویچ ایک محاورہ بولیا جندہ بھی جنہوں نے سنگ چ گٹھا دینا جدو کسے بندہ نا بہتا کچھ تڑیاں ماردہ ہوئے تے اگلا بندہ بیٹھا ہوئے سکون نہ سندا رہے تے پھر اگلا اٹھ کے جدو وار کردا نا تو ایڈا پھنے خان کر کے وہاں مثال دے طور تے ایک مثال دینا سمجھن واسطے تشبیہ کوئی نہیں لیکن سمجھان واسطے کوئی بندہ آکھنا میری گلی چو ننگ کے وے ننگ کے وے ننگ کے وہاں تو ننگ کے وہاں ننگ کے وہاں اور تڑیاں لاندا وے تے اگو بندہ اٹھے میں ننگ دا تو ڈاک کے وہاں اگو بندہ کیا آندا میں ننگ دا تو ڈاک کے وہاں اگلے دی ویسے ہوا ٹیٹ ہو جاندی آندے سنگ چ گٹھا دیتا اتلا سا اتے تے تھلے والا تھلے تے جدو انہوں نے کافران نے کہا یہ اللہ دا کلام نہیں ہے یہ اللہ دا کلام نہیں ہے یہ تو اپنا بنایا ہے آپ لیا ہے. رب تعالیٰ نے بڑیاں انہوں گلاں سنیاں پھر رب نے جدو چیلنج کیتا نے بھی تسا آندے ہو کہ محمد رسول اللہ کلام ہے تسا مکی والے نہیں کلے مکی والے نہیں عرب والے نہیں ساری کائنات دے لوگ مل جاؤ آپ دے نال جنہاں نے ملا لو ہمت ہے تے قرآن دی کتاب لیا کے وہاؤ نہیں لیا سکے. اچھا جدو رب تعالیٰ دی ذات نے اے انہاں دی کم علمی اور جہالت ویلی بھی قرآن کی کتاب نہیں لیا سکتے پھر رب نے دوسرا چیلنج کیتا کافرانو دوسرا چیلنج کیتا. اچھا تسی پورا کتاب قرآن نہیں لیا سکتے من کان یرید اللہ فرمایا ام یقول افتراہ کافر آندے کہ رسول اللہ نے آپ دے کولو بنایا ہے. ایک قرآن دا پارہ نمبر 12 ہے سورۃ ہود دی آیت نمبر 13 ہے. ام یقولون افتراہ کافر ہے کہندے نے کہ محمد رسول اللہ نے آپ دے کولو کتاب بنائی ہے. فرمایا کل اے حبیب تساں انہاں نوں چیلنج کرو فاتون بعشری سور مثلہ فرمایا پورا قرآن تا تساں نہیں لیا سکدے تساں دے رسول اللہ نے آپ دے کو گھڑیا مفتریاتیوں وَدْعُوا مِنَ اسْتَطَعْتُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ فرمایا اگر تساں یہ اعلان کر دیو کہ رسول اللہ نے آپ دے کولو بنایا ہے تو کو پورا قرآن تا نہیں لیانتا گیا تساں اس طرح کرو سارا قرآن 114 سورتاں چھڈو اس قرآن دیاں 10 سورتاں لے کے آؤ. اگر یہ کہندے کہ رسول اللہ نے خود بنایا ہے اللہ نے فرمایا مفتریات اس طرح دیاں 10 سورتاں لکھ کے لے آؤ وَدْعُوا مِنْ اسْتَطَعْتُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ نے فرمایا اللہ تو علاوہ پوری کائنات وچوں جنوں چاہو اپنے نال رلا لو ساری کائنات والے کافر مل کے قرآن پورا نہیں لیا سکے ہن قرآن دیاں 10 سورتاں لیا کے وہاؤ. کافر ایتھے بھی لاجواب ہو گیا قرآن دیاں 10 سورتاں نہیں لیا کے سکیا. اور بندہ جدو کسی نوں ڈھل دے نا پھر اکو باری ٹیٹ کردا ہوندا جدو اللہ تعالیٰ دی ذات نے ویکھیا بھی کافر ہن 10 سورتاں بھی نہیں لیا سکے اور لیا بھی نہیں سکدے سی کیونکہ اے کتاب بندیاں دی لکھی ہے ہی نہیں یہ تو رب تعالیٰ دی لکھی ہوئی رب تعالیٰ دی ذات ہے رب دا کلام ہے یہ کوئی میری تیری تے کتاب نہیں ہے نا جیڑی بندہ کبھی بھی وہ نال دی بندہ لیا سکتا ہے. جدو اللہ تعالیٰ نے یہ ویکھیا اور کافر لاجواب ہو گئے اللہ نے کھول چیلنج کیتا. وہ چیلنج سنو قرآن دا پارہ نمبر 11 ہے سورۃ یونس آیت نمبر 38 اللہ نے فرمایا ام یقولون افتراہ ایک کافر آندے نے کہ محمد رسول اللہ نے ایک کتاب آپ دے کولو بنائی ہے انہاں دی آپ دی لکھی ہے. کل اے حبیب تساں انہاں نوں پھر چیلنج کرو فَأْتُوا بِسُورَةٍ مِثْلِهِ وَادْعُوا
من استطعتم من دون اللہ ان کنتم صادقین۔ اللہ نے ارشاد فرمایا حبیب ایک کافر آندے نے کہ کتاب تسا آپ بنائیے، انہاں نوں چیلنج کرو، تھانوں رب نے پہلا چیلنج دیتا سی پورا قرآن لے کے آؤ، کافر نہیں لے سکے۔ دوسرا رب نے چیلنج کیتا سی 10 سورتاں لے کے آؤ، نہیں لے کے آئے۔ حبیب ہن تساں انہاں نوں چیلنج کرو، اگر تہاڈے وچ ہمت ہے ساری کائنات دے کافر مل کے قرآن دے ایک سورت ہی لے کے آؤ۔ اگر ہمت ہے آندے ہو کہ رسول اللہ نے آپ لیا ہوتا اکلی ذات ہے تو ساری کائنات دے کافر مل جو، اگر تھوڑے اندر ہمت ہے تو ایک صورت ہی لیا کے وہاں نہیں لیا سکے۔ اور ایک کافرانو چیلنج میرے رب نے دیتا ہے، اور یہی طرح دا چیلنج رب نے پہلے پارے سورت بقرہ دی آیت نمبر 23 دے اندر بھی ارشاد فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ نے فرمایا کافرو اگر تھانوں اس چیز وچ شک ہے کہ ایک کتاب اساں نہیں اتاری یا ساڈا کلام نہیں ہے، فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ۔ اللہ تو علاوہ جننے بھی تھوڑے مددگار نے سارے نو کٹھے کرو، اگر یہ رب دا کلام نہیں یہ جی ایک سورت لے آ کے بہاؤ۔ اللہ نے قرآن دے وچ 4 مقام تے 3 چیلنج کیتے نے۔ اللہ نے کافراں نے رکھیا یہ رب دا کلام نہیں ہے، یہ تو رسول اللہ دا کلام ہے۔ رب نے پہلا چیلنج کیتا اور کافرو اگر یہ رب دا کلام نہیں ہے تو سارے جن مل جاؤ، انسان مل جاؤ، پورا قرآن تا لے آ کے بہاؤ۔ کافراں نے آخیا نہیں کر سکتے۔ اللہ نے دوسرا چیلنج دیتا اور کافرو تسا آندے ہو یہ رسول اللہ دا کلام ہے، تسا پورا قرآن نہیں لے سکے، چلو اس طرح کرو سارے مل کے 10 سورتیں بنا کے بخا دیو۔ انہوں نے آخا نہیں بنا سکتے۔ اللہ نے پھر تیسرا چیلنج کیتا تسی آندے ہو کہ رسول اللہ نے آپ دے کولو کلام بنایا ہے، تسا سارے رل کے ایک سورت ہی بنا کے بہا دیو۔ کافر وہ بھی نہیں کر سکے کیونکہ ایک کسی انسان دا کلام نہیں، میرے رب دا کلام ہے۔ دنیا دار کوئی کتاب لکھے وہ دے تو اعلیٰ علم والا اس تو افضل کتاب لکھ سکتا ہے، اچھے انداز میں کتاب لکھ سکتا ہے، پر جیڑا سب تو زیادہ علم والا رب ہوئے وہ دے تو اعلیٰ کون لکھ سکتا ہے؟ کوئی نہیں۔ جدو رب نے ایک سورت دا چیلنج کیتا نا آندے نا بھی وہ کسے بندے نو نا کسے دی گل سن کے مڑوڑا اٹھدا بھی میں کراں۔ ایک کافر سی بڑا مشہور شاعر سی عرب دا، بڑا وڈا عربی دان سی، انہوں مروڑ اٹھا بھی میں قرآن دی مثال ایک صورت بنانی ہے۔ اس بڑا تل ماریا جناب، بڑی دور جا کے لکھدا رہا مکی والے نو آ کے کیا لو جی اللہ نے چیلنج کیتا ہے کہ ایک صورت بھی بنا کے لیاؤ، میں قرآن دی مثال ایک صورت بنا لی ہے۔ جب ایک گل ہوئی انہوں نے کہا وکھاؤ، کافر سارے خوش ہو گئے کہ رسول اللہ دا چیلنج سی، رب نے چیلنج کیتا سی کوئی ایک صورت بنا کے وہاؤ۔ اج ساڈے فلاں عربی دان نے، فلاں وڈے جناب انہاں دے علم والے بندے نے، فلاں جناب شاعر نے قرآن دے مثل ایک صورت بنا لی۔ اور جناب جدو انہیں جڑی لکھی سی وہ لیا کے سامنے رکھی کہ الفیل و ملفیل وما ادراک ملفیل، انہیں لکھی فیل آدھے عربی چ ہاتھی نو کہ الفیل ملفیل وما ادراک ملفیل، ہاتھی ہاتھی کیا تم کیا جانو ہاتھی کیا۔ جدو انہیں الکاریہ ملکاریہ وما ادراک ملکاریہ وہ دی برابری چ یہ صورت انہیں بنائی آپ دے اللہ۔ جدو وہ صورت انہیں عوام نو دیتی، وہ جڑے بندے پہلا فخر کر دے پے سیے بھی جناب ہن رسول اللہ نو اسا نیچا کھاواں گے ناز باللہ کہ اسا قرآن دی مثال لے کے آئے، جدو انہیں انہاں دے سامنے وہ صورت رکھی اوہی بندے وہ تے ہسن لگ پے بھی اے کی تو لے کے ہاتھی دا سارے نوں پتہ ہاتھی کی ہوندا، ہاتھی دا سارے نوں پتہ ہاتھی کی ہوندا۔ او دا پورے مکے وچ پھر ایسا یا جتھے مدینے وچ جتھے نے صورت بنائی ایسا عرب وچ مذاق اڑیا کہ گلیاں وچ بھی بچے او دا مذاق اڑاندے سی۔ آندے نا کوئی بندہ کوئی ایسی چبڑ مار دے تے بچہ پھر انہوں ذلیل کردا، اس ماری چبڑ کہ قرآن دے مقابلے چ صورت بنان والی جدو اس چبڑ ماری رب تعالیٰ نے انہاں کیتا کہ گلی دے بچہ انہوں چھیڑدا سی، انہوں تنگ کردا سی کہ اتھوں تک بھی یہ سنن چاہیا ہے کہ وہ پھر عرب چھڈ کے ہی دور چلے گیا، لوگاں اینا انہوں تنگ کیتا کہ قرآن دی مثل کوئی کتاب نہیں آ سکتی۔ کافراں نے ٹل بڑا لایا پر ایدی مثل کتاب
نہیں لیا سکے اور نہ ہی یہ لیا سکتے ہیں۔ یہ ہون یہ حرکتاں کیوں کرتے ہیں؟ کدی کوئی گستاخی نعوذ باللہ قرآن دی کردا پیا ہے، کدی کیڑا ملک دی وجہ یہ ہے کہ قرآن دی مثل 14 صدیاں گزر گیا نے، 1400 سال تو بھی 1450 سال ہونے والے نے۔ رب نے یہ چیلنج دیتا سیگا کہ یہ دی مثل ایک صورت بھی لے کے آؤ، اور جدو یہ دی مثل صورت نہیں نہ لیا سکتے، وہ کہتے نا جی مقابلہ نہ کر سکو تو بھونکنا شروع کر دو، گالیاں کڑنیاں شروع کر دو۔ جدو انہاں کو قرآن دا مقابلہ نہیں ہویا تو انہاں کافراں نے یہ حرکتاں شروع کر دیتیاں۔ ہن ساڈے مسلماناں دی کی ذمہ داری بنتی ہے کہ قرآن ایک رب دا کلام ہے، اللہ نے سانو عطا کیتا ہے، یہ دی عظمت تے پیرا دئیے، یہ دی شان نو بلند کریے، یہ جو پڑھیے، یہ نو سکھیے، یہ دی تعلیم نو عام کریے، تاکہ کافراں نو یہ پتہ لگے بھی جیڑا کام اساں کرنا چاہنے ہیں مسلماناں دے دلاں وچوں محبت قرآن ختم کرنا چاہنے، پر جویں جویں اسی حرکتاں کردے ہاں مسلمان تو اس تو زیادہ قرآن نال محبت کرن لگ پے نے۔ جدوں تک تساں یہ کام نہیں کرو گے ادوں تک کافر بعد نہیں آ سکتا، اور یہ وجہ یہ ہے اساں قرآن چھڑ دیتا۔ جدوں قرآن چھڈیا ہے کافراں نے ساڈے قرآن دا مذاق بنانا شروع کر دیتا۔ اج مسلمان قرآن نو تھام لے، قرآن تے عمل کرنا شروع کر دے، خدا دی عزت دی قسم ہے کافر نے قرآن تو بے حرمتی دا کرنا بڑی دور دی گل، اگر اساں قرآن نو تھام لیا کافر میلی آکھنا قرآن نو ویکھ بھی نہیں سکتا۔ تساں پیچھے جا کے اپنے اسلاف دا طریقہ کار ویکھ لو، صحابہ کرام دا جدو اسلام دا عروج سی ادو دے زمانے نو ویکھ لو، کافر تا سوچتا بھی نہیں سی کہ مسلماناں دی جڑے مقدسات ہے انہاں دی توہین کر لی، سوچ بھی نہیں سکتا سی۔ وجہ کی سی؟ ادو دا مسلمان قرآن دا عامل سی، قرآن نو پکڑیا ہوا سی مضبوطی نال، او دے کردار دے اندر، او دے گفتار دے اندر، او دے اعمال دے اندر قرآن دی جھلک نظر آندی سی۔ اور بدقسمتی ساڈی یہ ہے ساڈا کردار ہوے، گفتار ہوے، اعمال ہوے، انہاں کافراں دا ایک ایک انداز ساڈے وچ نظر آندا ہے۔ کوشش کرو اپنے آپ نو قرآن تے واپس لے آؤ تاکہ اساں بھی بچے رہیے، ساڈے مقدسات بھی بچے رہن۔ اپنے آپ نو واپس قرآن تے لے کے آؤ گے تھوڑی بھی عزت ہوے گی، اور اسلام دے ہر شعار دی بھی عزت ہوئے گی۔ پھر کفار دے اتنی جرت نہیں ہوئے گی اسلام دے کسے شعار دے نال وہ مذاق بنا سکن۔ ہر گھر وچ قرآن دی تعلیم عام ہونی چاہیے۔ مشکات المصابیح کتاب ہے، اس دے اندر حدیث پاک ہے، 2014 حدیث پاک کا نمبر ہے۔ اللہ دے حبیب نے ارشاد فرمایا لا تجعلوا بیوتکم مقابرا، اللہ نے فرمایا، اللہ دے حبیب نے ارشاد فرمایا لوگو آپ دے گھرانوں قبرستان نہ بناؤ، آپ دے گھرانوں قبرستان نہ بناؤ۔ ان الشیطان ینفر من بیت الذی یقرأ فیہ، ہمارا شیطان جڑا ہے نا، شیطان جس گھر وچ قرآن پڑھیا جاتا ہے قرآن دی آواز سن کے شیطان اس گھر وچوں بچ جاتا ہے۔ یہ رب دے حبیب نے ارشاد فرمایا۔ اور تو میں غور کرو ماشاءاللہ بڑی عمر دے بزرگ بیٹھے ہیں، اساں آپ دے بزرگاں نوں یا اپنے گھر دے نوں یا اپنے اہل محلہ دے وچ پرانے بابیاں نوں ویکھیا ہے فجر دی نماز پڑھ کے جدوں گھر آندے سی نا انہاں کو ایس سائز دا بڑا قرآن ہوندا سی۔ ادھر اما جی بھی بیٹھے قرآن پڑھتے پے نے، ادھر بابا جی بھی بیٹھے پڑھتے پے نے، گھر دی بہو وہ بھی قرآن لے کے بیٹھی ہے، گھر دی بیٹی وہ بھی قرآن لے کے بیٹھی ہے، گھر بندے جڑے ہے جوان ہے بچے ہے مساجد دے وچ نماز تو بعد تھوڑی دیر قرآن دی تلاوت کر کے پھر گھر وچ جاندے سی۔ اور رسول اللہ نے کی ارشاد فرمایا لا تجعلوا بیوتکم مقابرا، اپنے گھرانوں قبرستان نہ بناؤ۔ ان الشیطان ینفر من بیت الذی یقرأ فیہ، جس گھر وچ قرآن پڑھیا جاوے اس گھر تو کافر بھی ڈردے نے، کافراں دا جڑا گرو ہے شیطان وہ بھی ڈرتا ہے، اس گھر دے لاگے شیطان نہیں آندا بچ جاتا ہے۔ اچھا او زمانے نو جدو اساں ذہن چ لے کے آنے جدو گھر وچ ہر فرد قرآن پڑھدا سی، گھر وچ بے روزگاری نہیں سی، گھر وچ بے برکتی نہیں سی، گھر وچ لڑائی جھگڑا نہیں سی، گھر وچ بے اتفاقی نہیں سی، سارے پیار محبت سکون دے نال ہر چیز وچ برکت ہوندی سی، ایک گھر دا ماحول ہی پرسکون سی۔
جدو اسا قرآن نو چھڈیا ہے۔ اور بدقسمتی مسلمانہ دی ہے اج گھر وہی جو ہے اگے ہر گھر دے ہر کمرے وچوں قرآن دیاں آوازاں آندیاں سی، اج مسلمانہ دی تے ساڈی بس بدقسمتی ویکھو ہر گھر دے ہر کمرے وچوں گانے دیاں آوازاں آندیاں پئی۔ یہ تساں اپنے گھراں چ غور کر سکدے ہو کہ گھر دے اندر اگر 3 پتر رہندے نے، تیناں دے کمریاں وچ ٹی وی لگیا، ٹی وی تے کوئی نعت نہیں چلدی پئی، کوئی بیان نہیں چلدا پیا، کوئی قرآن دی تلاوت نہیں چلدی پئی، یا ڈرامے لگے یا فلماں یا گانے۔ جس گھر دے اندر قرآن غائب ہو جاوے، فلماں ڈرامے تے گانے آ جان، جس گھر دی بچی قرآن پڑھدی سی ہن ہاتھ وچ موبائل لے کے یا کیبل تے فلم ویکھدی ہوے، ڈرامہ ویکھدی ہوے، گانا سنتی ہوے، اس گھر وچ برکت کیویں آ سکدی؟ اللہ دے حبیب نے فرمایا قرآن پڑھو گے شیطان بچ جاوے گا۔ جدو تساں قرآن بند کر کے الماری وچ رکھ دیتا ہے، گھر دے وچ گانا تے شیطان جدے تو خوش ہوندا ہے وہ چیز لائی، اس گھر وچ پھر شیطان نے تو ڈیرے لانے ہیں۔ جس گھر وچ شیطان ہوئے ایمان دا نور ختم ہو گیا، پھر مسلماناں دے نال کافر جو مرضی کرن سانو کوڑا فرق نہیں پیندا۔ تساں اپنے تے غور کرو، اہل محلہ تے اپنے آسے پاسے مسلماناں تے غور کرو۔ عید والے دیہڑے عید دی نماز دے بالکل جس ٹائم عید دی نماز پڑھی جاندی سی، قرآن نو مسجد دے سامنے لیا کے انہوں نے جلایا، نعوذ باللہ۔ کنے کو مسلمانوں نو تکلیف ہوئی؟ بہت سارے نے پتہ ہی نہیں، وگرنہ اے ہو سکدا کہ مسلمانہ دی عظیم کتاب قرآن دے نال اتنی بے حرمتی ہو جاوے کہ مسلمان آرام میں بیٹھا رہے۔ یہ وجہ یہ ہے کہ ایسا اپنے آپ وچوں قرآن نو باہر کر دیتا۔ قرآن ہن ساڈے واسطے کی رہ گیا؟ مسجد صبح بچے آ کے پڑھ لین، اور بھی جے کرو ویلے آتے۔ یقین کرو اتنا دکھ ہوندا جدو بچہ چھٹی کردا وجہ اور جی امی تے ابے نے دکان تے سودا لین بھیجیا سی، ایک دکان تو سامان لین واسطے، دودھ لین واسطے بچے دی قرآن دی تعلیم تو دور کر دیتا گیا۔ اے المیہ ہے، اے ساڈی حالات آ گیا، اے ساڈی کیفیت بن گئی، قرآن تو اتنے دور ہو گئے۔ قرآن وچ گھر وچ قرآن پتہ کدوں پڑھیا جاندا؟ جدو گھر وچ کوئی بیمار ہوئے یا فوتگی ہو جاوے۔ تے قرآن نو کھولنا کدوں ہوندا، اٹھانا کدوں ہوندا؟ جدو بیٹی نو گھر وچوں ودا کرنا، سر تے سایہ کر کے توڑ دیو، بس اونے بھی جا کے اودا ہی بند قرآن رکھ دینا۔ خدا دی عزت دی قسم ہے اج قرآن پڑھنا شروع کر دو، تواڈے سینے اسلام دے نور نال منور ہو جان گے۔ جدو اسلام دے نور نال سینہ منور ہوئے گا، سینے وچ اسلام دا نور ہوئے گا، پھر ہر طرح دی برکت تواڈے وچ اللہ تعالی شامل فرما دے گا۔ یہ آج بے برکتیاں کیوں ہے؟ قرآن تو اسا دور ہو گئے۔ آندے نا یہ زمانے نے نہ دکھایا ہوتا اگر ہم نے قرآن کو نہ بلایا ہوتا۔ یہ زمانہ سانو وکھدا کیوں پیا ہے؟ باپ دی قدر پتر کوئی نہیں کردا، ماں دی قدر پتر کوئی نہیں کردا، کیوں؟ اسا تعلیم قرآن تو دور کر چھڈیا، نمازاں تو دور کر چھڈیا، قرآن دی تعلیم تو دور کر چھڈیا، آپ بھی بے عمل ہو گئے، اولاد نو بھی بے عمل بنا دیتا۔ کوشش کرو قرآن جڑا ہے یہ اپنی زندگی دا لازم جز اور حصہ بناؤ، کہ یہ تو بغیر یہی سمجھو کہ ساری زندگی نامکمل ہے۔ اور قرآن پڑھن دا اجر کی ہے؟ پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ نے سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، کہتے میں رسول اللہ کو سنیا، رسول اللہ نے ارشاد فرمایا اقرا، قرآن پڑھا کرو، بل قرآن فإنہ یأتی یوم القیامہ شفیعا لأصحابہ، فرمایا جیڑا بندہ دنیا دے اندر قرآن پڑھدا ہوئے گا، قیامت کا دن قرآن انہاں سارے دی شفاعت کر کے اپنے نال جنت وچ لے کے جاوے گا۔ قرآن پڑھیا کرو، اگر اج ہم قرآن پڑھیں گے اور قرآن کل قیامت والے دن ساری شفاعت کرے گا۔ ایک اور حدیث پاک ہے، حضور نے ارشاد فرمایا جڑا قرآن ہے نا، قرآن ایک قیامت والے دن بندے نال جھگڑا کرے گا، جڑا ایدا قاری ہوئے گا، قرآن پڑھن والا ہوئے گا، قرآن پڑھدا ہوئے گا، او دے بارے وچ اللہ نال جھگڑا کرے گا، یا اللہ اے مینوں پڑھدا سی، جیڑی سورت دا انسان ورد کردا ہوئے گا، آکھے گا یا اللہ یا مینوں قرآن چوں کڈ دے یا پھر اینوں جو دوزخ وچ نہ جان دے۔ اللہ پھر قرآن وچوں سورت نہیں کڈے گا، او دے نال ہی جنت وچ داخل فرمائے گا۔ اور حافظ قرآن
تسی تے میں غور کرو ساڈے خاندان وچ کتنے حافظ ہے، کتنے عالم ہے. ہونا یہ چاہیے گھر دا ہر گھر وچ کم از کم ایک عالم اور ایک حافظ ہونا چاہیے. ساری بدقسمتی ہے پورے خاندان چ کوئی نہیں. کوشش کرو اپنی اولاد وچوں جے دنیا دار واسطے تساں محنت کرتے پیو نا، کسی نو پروفیسر بنا رہے ہو، کسی نو جناب ڈاکٹر بنا رہے ہو، دنیا چنگی ہو جاوے، کم از کم ایک حافظ ضرور بناؤ کہ حافظ قرآن ساری آخرت بھی چنگی کر دے. پھر انشاءاللہ میں حافظ قرآن دے فضائل تے کدی جمعہ پڑھاواں گا. جیڑا حافظ قرآن ہوندا ہے نا، جنہیں قرآن دا حفظ کیتا ہوندا، او دا مقام کیا ہے، او دا کتنا اعلیٰ مقام ہے. حدیث پاک دے مطابق ہے جڑا قرآن دا حافظ تے عالم ہوندا نا، عالم علم والا قرآن دا، او اپنے 70 اور مختلف روایتاں ہے او بندے خاندان دے جنہ دے عملہ دی وجہ تو انہاں تے دوزخ واجب ہو چکی ہے، وہ حافظ قرآن اپنے ایسے خاندان دے 70-80 دیگر روایات ہے انہاں نو دوزخ چوں کٹ کے جنت وچ داخل کروائے گا، آپ دے نال جنت وچ لے کے جائے گا. تے کوشش کرو ایک قرآن جڑا ہے سانو رب دے حبیب نے ایک تحفہ دیتا ہے اور ساڈے واسطے اس نو لازم قرار دیتا ہے. مشکات المصابیح دی دوسری جلد ہے، اس دے اندر حدیث پاک ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جدو آخری وقت آنے والا سی نا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بڑی پیاری بات ارشاد فرمائی، فرمایا انا تارکم فیکم ثقلین، لوگو میں تھوڑے وچ دو بھاری چیزاں چھڈ کے جا رہا ہوں. رسول اللہ نے فرمایا کہ میں تھوڑے وچ دو ثقلین دے بھاری چیز نو، وزنی چیز نو جی دی اہمیت زیادہ ہوئے، آندے نا بڑی بھاری گل کرن لگا ہے. ایک جملہ تساں سنیا ہونا بھی دی گل وچ بڑا وزن ہے، مطلب کہ اس گل دی بہت اہمیت ہے. رسول اللہ نے فرمایا انا تارکم فیکم ثقلین، فرمایا صحابہ تھوڑے وچ دو بھاری چیزاں چھڈ کے جا رہے ہیں. اولہما کتاب اللہ فی ھدی و نور فخذوا بکتاب اللہ، فرمایا صحابہ پہلی جڑی چیز میں تھوڑے وچ وزنی چھڈ کے جا رہا ہوں رب دا قرآن ہے، رب دا قرآن تھوڑے وچ چھڈ کے جا رہا ہوں. فرمایا فیہ ہدا، اے دے وچ ہدایت ہے، و نور، اور اے دے وچ نور ہے. فخذوا بکتاب اللہ، اللہ دی کتاب نو مضبوطی نال تھام لو، پکڑ لو اللہ دی کتاب نو. اور دوسری چیز اللہ دے حبیب نے جڑی ارشاد فرمائی، فرمایا واہل بیتی اذکر اللہ فی اہل بیتی، اذکر اللہ فی اہل بیتی، اللہ دے حبیب نے 3 بار یہ جملہ ارشاد فرمایا. فرمایا دوسری چیز میں اپنے اہل بیت نو چھڈ کے جا رہا ہوں. فرمایا اہل بیت دے بارے اللہ تو ڈرتے رہنا، اہل بیت دے بارے اللہ تو ڈرتے رہنا، اہل بیت دے بارے اللہ تو ڈرتے رہنا. خدا دی عزت کی قسم ہے دوویں جڑیاں وزنی چیزاں اللہ دے حبیب نے ساڈے وچ چھڈیاں، ساڈے مسلماناں دی بے عملی اور غفلت دی وجہ تو اساں دوواں دی حفاظت نہیں کر سکے. اس دنیا دے اندر اہل بیت دیاں گستاخیاں نہیں ہوندیاں، اسی چپ. اس دنیا دے اندر اللہ دے کتاب قرآن دیاں گستاخیاں نہیں ہوندیاں، اسی چپ. سانو فرصت نہیں پٹھے وڈن تو، اساں نے پٹھے وڑ لیا ہی بڑا، باج ٹائم ملے تے دیہاڑی چیک دی نماز پڑھ دیے. خدا دی عزت دی قسم ہے دنیا داری بات تو دین پہلا. قبر وچ سوال ہے نہیں ہونا بھی کنے پٹھے وڈ کے آیا، کنی دولت کما کے آیا، کنے گھر بنا کے آیا، کنیاں کوٹھیاں بنا کے آیا، کی کچھ کما کے آیا. نہ، سوال قیامت والے دن جڑا ہونا ہے قبر وچ دین دے متعلق ہوئے گا، رسول اللہ دے متعلق ہوئے گا، اللہ دے متعلق ہوئے گا. قیامت والے دن جڑے سوال ہونے نے، سب تو پہلا سوال نہیں ہونا کہ نمازاں کنیاں پڑھیاں، دین دے متعلق سوال ہونے نے. ساڈی بدقسمتی یہ ہے کہ ایسا دین والیاں چیزاں نو پیچھے چھڑ دیتا، دنیا داری نو پہلے لے آتا. تو ساتھ دے غور نہیں کرتے کہ ایک گھر 10 بندے رہندے ہیں، انہاں چوں کتنے بندے قرآن پڑھتے ہیں، انہاں 10 وچوں کتنے نمازی ہے. کیا نماز فرض نہیں؟ یہ وچ کسی نو کوئی شک ہے؟ اساں ہر واری سنتے ہیں کہ قرآن اللہ تعالیٰ نے 700 تو زیادہ واری نماز کا ذکر کیتا، اساں پڑھتے کنیاں؟ 2 بھی نہیں. کوشش کرو، ہجے بھی ٹائم ہے، جدوں تک ساہ چلدے موقع ہے. اگر اج اساں اسلام دے نال وفا نہ کیتی، اج اساں ساڈے سامنے بے حرمتیاں ہوندیاں رہیاں، اساں اپنے آپ نو صحیح مسلمان نہ بنایا، خدا دی عزت دی قسم قیامت والے دیہاڑے جدو رب تعالیٰ ساڈے کو پوچھے گا میں تینوں بنایا سی، میں تینوں ہر نعمت دیتی سی،
ਉਹਦੇ ਬਦਲੇ ਵਿੱਚ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਹਬੀਬ ਦੇ दीन इस्लाम के वास्ते तू की कीता, साडे कोल कोई जवाब नहीं होएगा। कम अज कम असा इतना तो कह सकिए या अल्लाह मैं अपना एक पुत्र हाफिज बनाया सी, एक पुत्र आलिम बना छड्या सी, कि यार इतना तो हो सकता कि असा एक पुत्र अपनी आखिरत वास्ते अल्लाह की राह कुर्बान कर दिए। इहदा ये मतलब नहीं गा भी वो जिहड़ा हाफिज होएगा वो जनाब खान पीन तो भी जाएगा, वो तो दुनिया का हिस्सा, रिज़्क हर बंदे दे नसीब दा मिलना है, सिर्फ एक सोच की गल है। मैं तुहानू एक मिसाल दिना छोटी जी, असां जो दरसे निज़ामी करन लगे सी ना, जिन्हों पुछदे सी 8 साल का कोर्स, अच्छा 8 साल का कमाएगा किवें, इतना बड़ा कोर्स, और उसे बंदे नूं सवाल करे तू किवें किनवें च पढ़दा जी, मैं 14वीं च पढ़दा, किन्ने साल ला के 14वीं च पहुंचया, आखेगा पहला 10 साल लाए मैट्रिक की, या 12 साल कच्ची पक्की पा के 12 साल च मैट्रिक की, 4 साल बाद ला के 14 साल ला के 14वीं च पहुंचया। और मां प्यो नूं 14 साल नहीं नजर आते, जिहड़ा 16 करदा वो 16-17 साल उन्होंने नजर नहीं आते, वो 16 साल नजर नहीं आते, 8 साल ते मौत पैनी शुरू हो जाती। इतना बड़ा कोर्स, यकीन करो साडे नाल कई लड़के पढ़ते सी, मां बाप इस तो हटा लेंदा भी पुत्र ने कमाना, उम्र इन्नी होगी कमाएगा फिर कितों जे पढ़ लवेगा, उसे दा दूसरा पुत्र यूनिवर्सिटी पढ़दा हुंदा, 13वीं 14वीं 15वीं च पढ़दा हुंदा, एमफिल करदा हुंदा, पीएचडी करदा हुंदा, जेब तो पैसा ला के जेब विचों खर्चा करके, और एक सेमेस्टर ते लखा खर्चा है, जिहड़े जिन्हां दे बच्चे पढ़दे उन्हां नूं इस गल दा पता होएगा, लखा रुपया खर्च करके मुल्कों बाहर भेज के पुत्र पढ़ाते, दुनियादारी ते दीन वाली 8 साल है, और इहदे विच भी फायदा सवाब है, हर कदम ते सवाब है। ਉਹਦੇ बारे जी नहीं जी वो कमाऊगा किवें, फलां ते फलां 100 बहाने, वजह की है असी अहमियत दुनिया नूं दित्ती, दीन नूं नहीं दित्ती। ते अज वही बच्चा है, अगर वो आलिम बन गया, अगर वो हाफिज बन गया, वो कुछ भी ना करे, थानू पता है हदीस पाक है कि गैर आलिम दा सारी रात इबादत करना और आलिम दा सारी रात सुते रहना, गैर आलिम दी इबादत करना भी ज्यादा सवाब है। ये आलम दीन का मकाम है। मैं कोई आपदे फजाइल नहीं बयान करता, थानू तरगीब दिला रहा, कम अज कम एक पुत्र आलम दीन बनाओ, एक बंदा सारी रात मुसल्ले ते खलो के इबादत करे, ओदा सवाब घट है। वही ओदा दूसरा पुत्र आलम दीन है, वो सिर्फ 4 पाई ते सुता रहे, आलम दीन का सोना ज्यादा सवाब रखता है। कोशिश करो ये जड़ियां बेहुरमतियां आ रही ओदे जवाब विच हर घर विच कम अज कम एक आलिम जरूर बनाओ, एक हाफिज जरूर बनावे, जेड़ा बंदा साडी रहनुमाई करे, जेड़ा बच्चा साडी बख्शिश वास्ते कल क़यामत दे दिन साडी सिफारिश कर सके, लाजमी बनाओ। और एक और मैं गल कर दवां भी जेड़ा रिज़्क है ना वो मिल के रहना, उन्होंने दुनियादार बनाओ ता भी मिल जाना, दीन वाला बनाओ ता भी मिल जाना, पर फर्क कितना है, रिज़्क उन्होंने मिल जाना, फर्क कितना है, दुनियादार बनाओगे आखिरत नहीं लभनी, दीनदार बनाओगे दुनिया भी लभेगी आखिरत भी लभेगी। दीन दियां बरकतां है। हकीकत जेड़े हालात चलते पे, मैं अज बैठा सोचता पाया सी, असी आपदे बचपन च जेड़ा लोगों के हालात वेखे सी, 20-15-20 साल बाद जिन्ने इस्लाम तो दूरी के हालात आ गए ने, अगर इहो हालात रहे मुसलमाना ने अपने आप को दीन के नाल मुंसलिक न किया, खुदा की इज्जत की कसम है आने वाले जमाने विचों किसी ने किसी को दफन भी नहीं करना। यह हकीकत मैं थानू दसदा पिया, प्यो मरिया पिया होगा, पुत्र नूं पता ही नहीं होगा मैं करना की है। यह वाकया सिंध च हो चुकिया, कई साल पहला जो वाकया मैं पढ़िया है कि अखबार च भी वाकया छपया, सिंध दे विच एक बंदा सी, ओने अपने पुत्र नूं दुनिया की तालीम रच के दी, दीन वाले पासे जान ही नहीं दिता। अज मैं आंदे ना भी मौलवियां तो बच करो, मौलवियां कोले ना ब्याह करो, ये तो एवें गल्लां करते रहंदे, तुहानूं नमाजी बना देणगे, दाढ़ी लिखा देणगे, वो भी इदां करदा। उहदा पुत्र बाहर पढ़न चल गया, कीसा मुख्तसर बाहर पढ़न जदों गया ना, उहदा प्यो फौत हो गया, पिछों आवाज़ उहनूं दस्सिया भी तेरा प्यो फौत हो गया। वो वापस आया, थोड़ी देर कोले खलोता, कोई रोया नहीं, कोई छोया नहीं, कुछ नहीं, क्योंकि रहा ही काफरां विच सारी जिंदगी, इत्थे भी अंग्रेजी स्कूलों च तो उत्थे भी काफरां च रहा। ते जनाब थोड़ी देर बाद गड्डी चक्की किसी पासे चला, उन्होंने पूछा भी किधर चलना, जेडे रिश्तेदार सी उन्होंने कहा जी वो अबू तो जेडे फौत होने से हो गए, हुण मैं लकड़ा लैन चला। उन्होंने कहा क्यों? उन्होंने कहा अबू नूं जलाना नहीं। मुसलमाना दा बच्चा रहा काफरां विच, इस्लाम दा पता ही कोई नहीं,
اج اگر اسی آپ دے بچیاں نو تعلیم، میں یہ نہیں کہنا کہ تسی اپنے بچیاں نو مکمل درس نظامی کرواؤ، کرانی چاہیے، اگر نہیں مکمل کرا سکتے ہو کم از کم اپنے بچیاں نو اس گل دا پابند بناؤ کہ کم از کم روزانہ 1 گھنٹہ قاری صاحب نو تسی قرآن دی تعلیم تو علاوہ دینا، انہاں کولو دین دی ضروری چیزاں سکھنیاں۔ خدا دی عزت دی قسم ہے اس پتر اس باپ تو بڑا بدبخت کیڑا ہو سکتا، وہ بدبختی اس تو بڑی کیڑی ہو سکتی کہ باپ آپ فوت ہو جاوے، وہ پتر باپ نو غسل بھی نہ دے، وہ پتر انہوں جنازہ بھی نہ پڑھا سکے، اس تو بڑی ساری بدقسمتی والی کیڑی گل ہے۔ کوشش کرو کم از کم اتنی تعلیم آپ دے بچوں کو ضرور دے کے جاؤ کہ حلال حرام چو فرق کر سکن، تھوڑے جنازے پڑھا سکن، تھانوں کم از کم غسل دے سکن۔ اتنا تو ہونا چاہیے نا کہ اسی بچوں کو تعلیم جو دینے پہ اتنی تعلیم تو دین کہ ساڈے مرن تو بعد ساڈے واسطے ہاتھ چک کے تو دعا کر سکے۔ خیر ٹائم کافی ہو گیا، آخری گل جڑا موضوع سی قرآن دے بے حرمتی جڑے کردے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے میں بھی بخاری شریف ہے، وہ پہلی جلد ہے، صفحہ نمبر 639 ہے، ایک نصرانی سی اور حدیث پاک دا نمبر ہے 3617۔ میں عربی عبارت نہیں پڑھتا چونکہ ٹائم بہت کم ہے، میں اس حدیث پاک دا حوالہ پورا دے دیتا، ترجمہ میں ادا کر کے تھانوں سنا دینا۔ ایک بندہ سی نصرانی، اور اسلام قبول کیتا، مسلمان ہو گیا۔ مسلمان ہون تو بعد اس نے لفظ لکھے نے سورت بقرہ اس نے لکھی، آل عمران اس نے لکھی، یعنی او وَيَكْتُبُ لِنَبِيِّ اور رسول اللہ واسطے کتابت کردہ سی، اور بعض روایتہ جو ہے کہ انہیں صورتہ یاد کر لیاں اور رسول اللہ واسطے وہی لکھدا ہوندا سی۔ رب دا قرآن جڑا نازل ہوندا سی نا، اللہ دے حبیب نے ڈیوٹی لائی سی، وہ کتابت کردا ہوندا سی، لکھدا ہوندا سی۔ وہ نہ کچھ عرصہ گزریا، وہ واپس نصرانی ہو گیا، واپس نصرانی ہو گیا، دوبارہ اپنے مذہب وچ واپس چلا گیا۔ اچھا جدو واپس گیا لوگوں نے پوچھا ہاں بھی دس رسول اللہ کی شے وا، لوگوں نے پوچھا، ساڈی بھی عادت ہے کوئی بندہ کتوں آوے نا کسی پاسوں پلٹ کے واپس آوے، ایسا پوچھتے سنا اتوں دے کی حالات آ بندے کیویں دے سی، انہوں نے پوچھا سناؤ رسول اللہ کیویں ہے، انہیں گستاخی رسول اللہ دی تے قرآن دی کی کیتی، آخیا جی رسول اللہ بھی کوئی شے نہیں تے قرآن جڑا نا صرف وہی ہے جو میں لکھدا سی، اس تو علاوہ قرآن کوئی شے نہیں۔ یہ نعوذ باللہ اس نے قرآن دی گستاخی کی تھی، آکے قرآن تا بس وہی ہے جو میں لکھدا سی۔ بخاری شریف سے لفظ موجود ہے، جدو انہیں یہ بکواس کی تھی، پھر حدیث پاک دا لفظ ہے فَأَمَاتَهُ اللَّهُ، اللہ نے انہوں موت دیتی، فَدَافَنُهُ انہوں لوگاں نے دفن کر دیتا، فَأَصْبَحَ صبح ہوئی، فَقَدْ لَفِدَتْهُ الْأَرْضُ انہوں دنے یا شامی انہوں نے دفن کیتا، جدو صبح ہی لوگوں نے ویکھا زمین نے انہوں زمین چو باہر کٹ کے سٹے آیا سی، زمین نے اس گستاخ نو قبول نہیں کیتا، زمین تو باہر چھٹ دیتا۔ اور نصرانیاں نے رولا پایا بھی یہ جڑا نا محمد رسول اللہ کا دین چھڈ کے واپس آیا سی، اے محمد رسول اللہ ھذا فعل محمد و اصحابہ، انہیں کہا جی یہ رسول اللہ تے دے ساتھیاں نے کام کیتا، انہوں نے اے کیا اس تو بعد ٹویا کڈیا، ہور ڈونگا ٹویا کڈ کے دفن کیتا۔ جدو صبح ہوئی پھر زمینوں باہر انہوں نے پھر یہ رولا پایا بھی چونکہ اسلام چھڈ کے واپس آیا سی، اس وجہ تو مسلمانہ نے تے او دے ساتھیاں نے یہ کام کیتا، انہوں نے جناب جنہ ڈونگا ٹویا کڈ سکدے سی انہ ڈونگا ٹویا کڈ کے ناپ دیتا اور اتنے کھڑے رہے۔ کافی دیر تو بعد واپس چلے گئے، ہن صبح ایڈا ڈونگا ٹویا ہے بھی صبح تک اینو کڈ کوئی نہیں سکدا، اور جناب کھڑے رہے۔ اس تو بعد جدو گئے صبح آ کے ویکھیا وہ بندہ پھر زمینوں باہر، یعنی زمین نے انہوں پھر چک کے باہر چھوڑ دیتا۔ جدو کافرہ نصرانیہ نے ویکھیا نا، انہوں نے کیا ایک کسی بندے دا کام نہیں، حقیقت اے ہے کہ اس گستاخ نو زمین قبول نہیں کر دیتے۔ پھر انہاں دے آپ دے لوگ اس نصرانی نو گستاخ قرآن نو گستاخ رسول نو زمین تے اوڈا ہی سٹ کے چلے گئے۔ خدا دی عزت دی قسم ہے جیس گستاخ قرآن نو جیس گستاخ رسول نو زمین قبول نہیں کر دی، مسلمان دا دل کیویں قبول کر سکتا ہے؟ یہ ایمان دا ضروری جز ہے کہ گستاخ رسول نہ نفرت کی جائے۔ الحب للہ والبغض للہ، محبت کسے نال کرنی ہے اللہ واسطے، اگر کسی نال دشمنی کرنی ہے نفرت کرنی ہے تو اللہ واسطے ہونی چاہیے۔
اگر اللہ دا کوئی دوست ہے، پیارا بندہ ہے، دیندار بندہ ہے، او دے نال محبت کرو تے اللہ واسطے کرو۔ جڑا رب تے رب دے رسول دا دشمن ہے او دے نال نفرت کرو تے رب دی وجہ تو کرو۔ یہ اللہ نے قرآن دے وچ بھی یہ چیز فرمائی ہے کہ میرے اور آپ دے دشمناں نال محبت نہ کرو، یہ اللہ نے قرآن چ فرمایا ہے۔ تے کوشش کرو اپنے آپ نو اسلام تے واپس لے آؤ، اسلام دے عملہ جڑی چیزاں ہیں انہاں تے عمل کرو، اس تو بعد قرآن دی حفاظت خود بھی کرو۔ یہ حفاظت کا ایک ذریعہ یہ ہے کہ سارے گھر دے وچ ہر بندہ قرآن دی تلاوت کرتا ہوئے، کم از کم ایک بندہ قرآن دا حافظ اور عالم ہوئے، اور اس تو علاوہ قرآن دی تعلیم نو عام کرو۔ جتنا ہو سکتا ہے سوشل میڈیا دے ذریعے جس طریقے نال بھی احتجاج کر دیو، اس دے خلاف احتجاج کرو تاکہ آئندہ واسطے کفار حرکت نہیں کر سکن، یا کم از کم جڑا ایمان دا سب تو کمزور درجہ ہے، کم از کم اس گستاخی نو اپنے دل وچ برا جانو۔ اگر کچھ نہیں کر سکتے کم از کم انہوں برا جانو، یہ بارے اچھے الفاظ استعمال نہ کرو۔ جڑے لوگ گستاخی کرتے ہیں انہوں نے اچھا نہ جانو۔ دعا کہ خالق کائنات حاضری قبول فرمائے اور سانو سب نو قرآن تے عمل دی توفیق نصیب فرمائے، اور قرآن دی اللہ تعالی حفاظت دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اعلان سماعت کر لو چونکہ